ماشاءاللہ جی، ایتھے ساڈے مدرسہ بن رہیا، نال ہی مسجد بن رہی ہے۔ سارے لوک اس دے وچ ہی آئے نیں تے باقی ایہہ لنگر دا انتظام ہو رہیا ہے۔ تہاڈے سامنے ہو رہیا۔ صوفی سجاد صاحب میرے نال نیں۔ صوفی سجاد صاحب بہت اچھے بندے نیں ساڈے پنڈ دے اور بہت ہی معزز بندے نیں ماشاءاللہ۔ رمضان دے وچ بہت زیادہ ڈیوٹی دیندے نیں۔ صوفی جی، اس دفعہ عوام نوں جگانے دا پورا پروگرام ہے؟ انشاءاللہ، اللہ دا فضل تے اللہ دا کرم ہووے۔ ماشاءاللہ بہت پیاری محفل ہوئی ہے جی، جس طرح کہ ساڈے پنڈ جامعہ بنن جا رہیا اس جگہ تے۔ تے ماشاءاللہ 5 مرلے جگہ بھائی اختر نے دتی ہے اور 5 مرلے چاچے لطیف نے دتی ہے درس واسطے۔ تے ماشاءاللہ 10 مرلیاں دی گل چلدی پئی، اوتھے مسجد چلنی ہے، اوہدے واسطے کجھ لوکاں نے تعاون کیتا ہے۔ آپ صاحب تہانوں دسدے نیں۔ ماشاءاللہ جی، بہت اچھا پروگرام اساں کرایا، بہت خوبصورت پروگرام ہویا۔ اللہ تعالیٰ دا ایہہ لکھ لکھ شکر ہے۔ تے کافی دوستاں نے جیہڑا ایہہ تعاون کیتا ہے، جیہدے وچوں اک خفیہ راز ہے، جنہاں نے کہیا میرا ناں نہیں لیا، 2 لکھ روپیہ اوہناں بھائی ہوراں دتا ہے۔ اوہ چاچا جی محمد سرفراز، اوہناں نے 50,000 روپیہ، اور جیہڑا ہے میرے چھوٹے بھائی نے، اوہناں نے 50,000 روپیہ جیہڑا ہے درس واسطے دتا ہے، اور محمد فاروق، اوہناں نے 1000 روپیہ، محمد طاہر ولد محمد فاضل، اوہناں نے 3000 روپیہ تعاون کیتا ہے، اور بھائی محمد باؤ دے جیہڑے اک دوست نیں، اوہناں نے 1500 روپیہ، محمد بشیر، اوہناں نے 1000 روپیہ، اور شفقت حسین نے 500 روپیہ، غلام مستری رسول، اوہناں نے 500 روپیہ، سید مقبول حسین شاہ صاحب ساڈے امام مسجد، اور ساڈے امام مسجد سید مقبول حسین شاہ صاحب، اوہناں نے وی 500 روپیہ مدرسے نال تعاون کیتا ہے۔ اور وی کافی دوستاں نے، چاچا محمد یونس اور بھائی شبیر، اوہناں نے وی ہزار ہزار روپیہ دتا ہے۔ اور وی دوست تعاون کر رہے نیں۔ تے برائے مہربانی جتنے میرے دوست، میرے بھائی میری آواز سن رہے نیں، اسیں ایہہ مدرسہ پنڈ واسطے بنا رہے ہاں تے سارے بڑھ چڑھ کے ساڈے نال تعاون کرو تاکہ اسیں جلدی توں جلدی ایہدا جیہڑا ایہہ کم شروع کرا سکیے۔ 10 مرلے جگہ وقف ہو گئی ہے اور 10 مرلے اسیں جگہ ہور خریدنا چاہندے ہاں۔ ایہہ کافی پیسے اکٹھے ہو گئے نیں۔ 1 لکھ روپیہ ریٹ ہے مرلے دا تے 10 لکھ روپیہ سانوں زمین خریدن واسطے چاہیدا ہے، باقی تعمیر واسطے چاہیدا ہے۔ تہاڈے دوستاں دے تعاون دی ضرورت ہے۔ اللہ سب نوں اجر عظیم عطا فرمائے۔ آمین۔ ماشاءاللہ ڈاکٹر صاحب آئے جی، ایہناں نے وی اپنا خصوصی ٹائم دتا درس دی خوشی واسطے۔ اللہ پاک ایہناں نوں کامیاب کرے۔ تے ڈاکٹر صاحب، اچھا کم ہو رہیا؟ انشاءاللہ بہت اچھا کم ہو رہیا۔ اللہ پاک جزائے خیر دے نا جی سارے لوکاں نوں۔ آمین۔ باپو ٹر چلے ہو؟ ماشاءاللہ جی، درس بن رہیا۔ ایہہ بھائی اختر صاحب نیں، ایہناں نے 5 مرلے زمین لے کے اللہ دی راہ تے وقف کیتی ہے، جتھے درس بننا ہے۔ تے ایہہ بھائی باپ نے صوفی اختر صاحب نیں، اللہ تعالیٰ دی ذات پاک ایہناں نوں کامیاب کرے۔ ماشاءاللہ بہت اچھا پروگرام ہویا۔ دیکھنے سارے۔ دین کجھ وی نہ، دعا لازمی۔ آکھو نے، آکھو نے، لائیو آکھو نے۔ صوفی جی، ٹھیک ہے۔ آکھو ایہناں ساریاں نوں، دیکھنے والیاں نوں دعا کرو کہ ساڈا درس چل جائے۔ جناب، دعا ہے اللہ تعالیٰ اس درس وچ کامیابی عطا فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ اس بستی تے اپنا فضل تے کرم عطا فرمائے۔ آمین، آمین۔ پاک سب نوں سلامت رکھے جی۔ ساڈی محبت ہے۔ جی، جی۔ اسیں خادم ہاں، خادماں دا پیار ہوندا ہے۔ جی، جی۔ تے خادماں دا دل نہیں ہوندا کہ سٹیج تے کھلوویے، اوہناں دا دل ہے کہ ذرا اوہناں دی خدمت کریے۔ مہربانی۔ ایہہ کیپٹن صاحب نیں جی، ماشاءاللہ۔ تے ایہہ ماشاءاللہ جی کیپٹن صاحب نیں، ایہناں نے تعاون کیتا درس واسطے، ماشاءاللہ زندگی عطا فرمائے۔ چلو جی۔ تے ایہناں دا بہت بہت شکریہ آئے نیں۔ مہربانی۔ اوکے۔ صوفی سجاد، لنگر دا انتظام ہو رہیا ماشاءاللہ۔ ماشاءاللہ جی۔ چاچا جی محمد سرفراز، اوہناں نے 50,000 روپیہ درس واسطے اعلان کیتا ہے۔ السلام علیکم۔ اللہ رب العزت ماشاءاللہ ایہناں دے کاروبار، مال، جان، اولاد، رزق دے اندر ترقی عطا فرمائے۔ ماشاءاللہ۔ دعا کرو اللہ پاک ساڈی مسجد نوں، ساڈے مدرسے نوں۔ بھائی محمد فاروق، اوہناں نے 1000 دفعہ۔ ساڈے اج پتریاں تے ٹر گئے، اساں وی ڈنگ اپنے پورے کر کے ٹر جانے آں۔ ایہہ سدا بادشاہی میرے رب دی اے تے اوہدی رہنی اے۔ حی قیوم اوہی ذات اقدس مآب اے، ایہہ اوہدا کم اے تے اوہدا ٹھیا تے اوہدا گھر بندہ اے۔ اوہدے راہ چ کسے وی روڑا ٹکانا نہیں، بلکہ اپنی حیثیت چوں ودھ کے کراں گے نا، اوہ اپنی شان دے لائق کرے گا۔ اسیں آپے جو ودھ کے کراں گے نا، حصہ پاں گے، اوہ اپنی شاناں نال کرے گا۔ فیر اوہ اینے فضل کرے گا تے سانوں سمجھ وی نہیں آونی کہ مالک توں ایڈا کریم ایں، توں ایڈا رحیم ایں، تے اساں نام ہی اوہدا الکرم ہی رکھیا۔ الکرم مسجد و مدرسہ، ایہہ اوسے دا ہی کرم اے، اوسے اچھا کم ہویا ادھر۔ اچھا کم ہویا۔ آکھیا اس گل واسطے چنگا کم ہویا۔ جی، جی۔ تے اللہ دے راہ ہے۔ جی، جی۔ تے جنہے اللہ نوں نہیں مننا، اوہنے فیر کیہنوں مننا اے؟ کیہنوں مننا؟ بے شک۔ ہاں۔ چلو دلوں دعا کریو سارے بزرگاں نال۔ اللہ مہربانیاں کرے گا۔ آمین۔ اللہ کرم کرے گا تے اللہ کامیاب کرے، نالے خدا اپنا گھر بنانا، اپنی مرضی نال بنانا۔ بے شک۔ تے گل ای نا ہے۔ بالکل۔ تے میں تے ایہہ دعا کرنا وی اللہ دی ذات پاک توفیق دے تے طاقت ہمت دے، جیہڑا رب دی مہربانی نال روزے رکھن جان۔ آمین، آمین۔ واہ، بڑی گل، بڑی گل۔ ماشاءاللہ۔ صوفی ہوری دعا کر رہے کہ ساڈے واسطے اللہ پاک کامیاب کرے۔ اللہ کرم کرے گا۔ لالا شبیر، ادھر آؤ نا۔ صوفی سجاد اور بھائی شبیر نس گیا کیمرے توں ڈر کے۔ بس ایہہ اپنا اپنا ذہن ہوندا نا، اپنا۔ تے ویسے ڈرنے والی کیہڑی چیز اے؟ تسی وی تے ہن وچ آ گئے او۔ سانوں کی اے؟ ہاں، ہن دیکھو، تسی وی تے آ رہے او، کوئی ڈردے او پئے؟ نہ، کوئی نہیں۔ دیکھو کڈے سوہنے پپو پئے لگدے او سارے۔ سوہنے نمازاں دا، پنج وقت دے نمازی او۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم۔ ماشاءاللہ جی، لنگر تقسیم ہو رہیا اے۔ ہاں جی۔ لنگر تقسیم کر رہے نیں۔ ایس چھوٹے دا ناں کی اے؟ راشد، راسب، شکیل، عبدالشکور، مبشر جٹ، چوہدری زبیر صاحب۔ ماشاءاللہ، ایہناں دے بھائی نے زمین وقف کیتی اے جی، 5 مرلے۔ اللہ پاک ایہناں نوں کامیاب کرے۔ تے اوئے بوٹیاں آپوں کھائی جاندے او پئے، بوٹیاں کیوں کھا رہے او؟ ایہہ دیکھ رہے نیں وچ کوئی پایا وی ہے نا کہ نہیں۔ صلى الله عليه وآله وسلم، سيدنا كريم، صلى الله عليه وآله۔